اللہ بندے کو عہدے نہیں دیں دے، اللہ کریم دی ذات پاک بندے کو وڈے وڈے اچے اچے منصب نہیں دیں دے، اللہ دے پاک محبوب دی ذات پاک ارشاد فرماتے ہیں اللہ کریم دی ذات پاک جنہاں کہیں دے نال خیر دا ارادہ کرنا چاہتے ہیں نا وال رب تعالیٰ دی ذات پاک انہاں بندے دین دی سمجھ چلے سبحان اللہ وہ بندہ کوشش کریں دے کہ میں جتنی دیر تک میں اپنی زندگی بقیہ کو گزارا نا اللہ کرے میں کو میرے مصطفیٰ دا دین سمجھ آئے وہ بندہ ہر ویلے کوشش کریں دے تک وہ دو کریں دے ترلا کریں دے اور وہ بندہ مختلف مقام دیتے پہنچ دے اپنا گھر چھوڑیں دے اپنا کاروبار چھوڑیں دے اپنے معاملات کو چھوڑیں دے حتیٰ کہ اپنی تمام مصروفیات کو پسے پشت رکھ دے ساری چیزاں کو ایک پاسے رکھ دے وہ مصطفیٰ دے دین کو سمجھن واسطے ٹر پڑے متن کوئی آنکھیں چاہ یا جتوں بھی کوئی محفل تھی ویندی ہے نا یہ بندہ وہ محفل موجود ہے کیا پتہ ہے کوئی بندہ لالچی ہے کھاون پیون کو دے دے کیا پتہ ہر ویلے آنکھ لے دے گھاریں تک کئی ویلے کھاساں چلو باہر ویساں دو چار محفلوں کو انعقاد پہنچ ویساں اور انہاں محفلوں دے وچوں چلو مختلف انواع و اقسام دے چیزاں کو کھا آساں مگر اگر کوئی بندہ حقیقت چندے کو پوچھو جانا ڈاڈا چاچا تے کو کانڈا ہی کہہ نہیں ہوتا ہر محفل کیوں آوے نے وعدہ یار این وجہ واسطے آنا وینا مختلف اللہ دی ذات پاک نے جماعت اہل سنت کو سونے علماء دیتے میں ادم متن کوئی گال میرے پلے پائے میرے کو مصطفیٰ کریم دا دین مبارک سمجھ آوے نے تو پتہ چل گیا وہ بندہ آپ پہ نہیں بندہ کو رب چون دی اللہ کریم دی ذات پاک کو بندے کو پسند کر گی دے اور یاد کرو جیڑے بندے کو اللہ کریم دی ذات پاک نے چنا ہوں دے پسند کیتا ہوں دے نا وہ واحد بندہ ہوں دے جن دے دل نے جے علم دا شوق ہوں دے جن دے دل دے اندر علم دی محبت ہوں دے کئی نہ کئی طریقے نال میں مصطفیٰ کریم دے دین مبارک ہوں اتنا آسان طریقے نال سمجھ ونیا بل میں ساری اپنی بقیہ زندگی یا قرآن دے مطابق گزارا یا محمد دے فرمان دے مطابق تو آقا کریم علیہ السلام دے این پاک فرمان کو اور آقا دے پاک فرمان کو حفظ کرن والے یاد کرن والے اور اپنی دل دی تختی تو تے لکھتے آقا کریم دی امت تک پہنچاون والے وہ مقتدر لوگ کون ہوندے ہن وہ نبی سے دے صحابہ وہ آقا کریم دی صحبت یاب تھیمن والے ہوندے ہیں آقا دی ذات پاک دی نسبت رکھن والے ہوندے ہیں سرکار دی ذات پاک دے نال قربت رکھن والے ہوندے ہیں جنہاں دا ہر ویلے اٹھنا باونا نبی نال ہوندا ہے جنہاں دا کھاونا پیونا ہی نبی نال ہوندا ہے جنہاں دا الاونا چلنا ہی میرے پاک نبی دی ذات پاک نال ہوندا ہے وہ اتنے پیارے بن ویندے ہن او آدیان وال تا ساری زندگی دا ہکو منشور ہوندا ہے کہ آنکھ ساری ہوئے تے چہرہ آمنہ دے اللہ اکبر اتنی مقتدر شخصیات ہوندے ہیں جنہیں کہ آقا کریم علیہ السلام دی بارگاہ نبوت دے وچوں ول اپنیاں پیاساں کو بجھیندے ہیں ول سرکار دی ذات پاک دے سامنے مختلف ول سوال کریں ہاں ول آقا دی ذات پاک انہاں کو ایسا تسلی بخش جواب دیندے ہیں کہ ول کو کہیں بے کو سوال دی گنجائشی باقی نہ رہا اللہ اکبر وہ کون لوگ ہیں وہ میرے مصطفیٰ کریم دی ذات پاک دے صحابہ کرام رضوان اللہ تعالی مجمعین ہوندے ہیں میں صحابہ دا نام کہنا گنا تمہاری طبیعت ٹھیک ہے اللہ اکبر کیونکہ ایسا سنی لوگ ہیں بھائی ایسا بالکل ڈھیلے ڈالے لوگ ہیں بھائی ایسا کہیں کھاتے دے لوگ ہی کہیں نہیں سے مگر ایسا اپنی محفلوں دے اندر جب تک ذکر کریں دے رہا سونا نہ ایسا نبی دے اصحاب کو چھوڑے سوں نہ قیامت تک محمد دی آل کو چھوڑے سوں اللہ اکبر اے ہوٹ پھرکا کے سکو ذریعہ سوچا بھئی واقعی توڑا دے ساڑا کاکا این وقت ذہنی رل دے سوچی رل دیئے پتہ نہ عقیدہ دا میں تو کو نہیں آگ سکتا مگر یہ کچھ اگر تو صحیح میں رلا با ہونا تو میرے خیالہ دے مائیں ہوٹ پھرکے سا کھڑا دے تو آدھے ہوٹ پھرک دے مائیں دیکھ سکتا اللہ اکبر حکمہ بھلتری خدمت اچھار کرا چاہ آقا کریم علیہ السلام دی ذات پاک دے جتنے بھی صحابہ کرام رضوان اللہ تعالی مجمعین موجود ہو دیان تو سرکار دی پاک بارگاہ دے اندر جڑن بھی کئی قسم دا کوئی سوال کرے نا تو تاری میرے مصطفیٰ کریم دی ذات پاک
جواب تا عطا کریں دے ہن مگر اللہ کریم دی ذات پاک نے تواڈے میرے مصطفیٰ دی ذات پاک کو ڈھیر سارے اوصاف عطا کیتے ہیں مگر نبی دی ذات پاک دا ایک ایسا وصف ہوندا ہے کہ آقا دی ذات پاک بے جوامع الکلم سرکار دی ذات پاک جملہ ایسا علیندے ہن بظاہراً لفظ چھوٹے جی ہوندے ہیں مگر ہوندے جامع کلمات وہ اتنے وسیع ہوندے ہیں اتنے جامع لفظ ہوندے ہیں آج 1400 سال تھی گئے مگر آج تک کوئی مشارح قرآن آقا کریم دے پاک فرمان گیا تشریحاں لکھن والے بندے نے بہتے دعویٰ کہنی کیتا کہ میں جتنے آقا دے پاک فرمان ہن انہاں دیاں ساریاں لفظاں دی حقیقت کو میں تواڈے سامنے صفحہ کرتاس تک پہنچا دیتے مگر آقا دیا دے پاک نے فرمایا تساں صرف ظاہر دا معنی گھن سکدے وے باطن دا معنی یا نبی جان دے یا خود خدا ہے اللہ اکبر تو ہی وجہ واسطے تواڈے میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات پاک کو اللہ نے جڑے وصفاں جو ایک اے وصف حمیدہ عطا کیتا ہے وہ ایسا کمال ہوتا ہے کہ آقا دیات پاک لمبی گفتگو نہ کریں دے ہن آقا دیات پاک ایسے جملے دیں دے ہن بل قیامت تک میرے محمد دے غلام انہاں دیا رس گھول دے چاسی چین دے بیٹھن مصطفیٰ کریم دے غلام اپنی زندگی کو تازہ کریں دے بیٹھن